والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و صلاۃ و بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع جزا نبی کریم شفیع مولا تاجدار بدرگاہ سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب محمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم و صدر مغفر جانب آفر پیر طریقت و رحبت شریعت مخدوم اہل سنت مخدوم المشائق فرمائے اصحابہ کے دعاؤں بھی کھائیاں کو لہریاں بلا اپنا دے نام دے ہاتھ چوکے سبحان اللہ شاید حضرت رسول دسیا جی میں بلا کیویں بھی سبحان اللہ سننا ہوں ایک جگہ تسا سبحان اللہ فرمائی نا میں نے یہ جی تقریر بھی ہوں گی ہے تسی اجلی سبحان اللہ فرماؤ کہ مدینے تک آواز تک اسٹیج والے کو سامنے کو نہیں بولنا ٹھیک ہے میں خالد صاحب کو کہہ کے جانا اگلی باری تواڈے واسطے نا بسترے بھی لگا دیتا کہ تسی آرام فرماؤ اسٹیج تے بندے چودھری بیٹھے ہوندے نے ڈر جیا بھی لگدا ہے میں گل نہ کرا میرا گزارا نہیں ہونا حضرت میاں شیخ محمد شرف رحمۃ اللہ علیہ آپ دے خادم آپ کو کسی نے پوچھا لوگ اپنے نام نہ چودھری لکھتے ہیں تو چودھری کی ہوتا ہے آپ نے فرمایا چودھری دو ہوتے ہیں حضور کھیڑے فرمایا جدو کل مربی ہونا چودھری ہوتا ہے جدو کل مال ڈنگر والو بھی وہ بھی چودھری ہوتا ہے جدو کل بینک بیلنس گڈی شڈی ٹھیک ہو گئی انہوں بھی چودھری کہتے ہیں حضور دوسرا چودھری کیڑا ہوتا ہے فرمایا مربی والا چودھری مر جائے چودھر مک جاتی محمد کمی بن کے مر جائے قبر چوی چودھر چودھری ہوتا ہے جیڑا بیٹھا چودھری بن کے چپ روے تے جیڑا بیٹھا سرکار دا کمی بن کے اپنا دنا دے دا ہاتھ چک کے بولے سبحان اللہ دعا کرنا صحیح آمین فرمان قبول ہو جائے یا اللہ جیڑا سال ہے تو اونچا بولے اس سال اپنی امینہ حج کر کے آؤ ہم جیڑا اس تو اونچا بولے اور رمضان شریف جب سے ابو نہ نمرہ کر کے آؤ ہم جیڑا اس تو اونچا بولے رات سوئے تے خواب وچ کملی والا آو آوے کی جاتا جیڑا ایس تو اونچا بولے گا کہ جاگ جا مغفر جی سونے دا دیدار کرا دے انہوں نہیں پتا مغفر آلے لنگر بنایا کہ نہیں پر انہوں یہ پتا تو ساجے بڑی عید والا لنگر رکھے ہے کیونکہ آج کل مسئلہ پوچھڑ پتا کی آ رہے ہیں کہ آسی صاحب اے بڑی عید والا گوشت بندہ محرم شریف جو بھی کھا لیندے کہ نہیں مطلب کہ یہ لمبا پروگرام ہے اللہ نبی امت محمدیہ نال بڑا پیار ہے اللہ نے چھوٹی عید ایک دن رکھی ہے بڑی لنگر والی اللہ بھی 3 دن رکھی ہے اللہ نے دن بھی 3 رولے والے رکھے ہیں چاہنے دی 10ویں 11ویں تے 12ویں آج ایک میری کہے نا کہ میں 11ویں نہیں کھاتا اللہ فرماتا تو 11 مہینے نہ کھا تیری مرضی ہے پر عالم مدینہ دے دہاڑے میں تینوں حسین دی 10ویں بھی کھواواں گا روز دی 11ویں بھی کھواواں گا تے محمد دے میلاد دی 12ویں بھی کھواواں گا جیڑا کھاندا بھی ہے تے مندا بھی ہے او بولے سبحان اللہ کہ سیانے کہتے جیتا کھائیے اوٹا جائیے جنہی امی کاش کے بھیجے نا پترہ تو ساری زندگی پلے محمد نے لنگر دے سنی ماں کا پتر بولے سبحان اللہ اللہ کریم نے نساء فرمایا اِنَّا وَرَدْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا
دیا لیا جاواں گا کبھی بننا پوے گا ارد کی دیا نہ مر جاواں گا ادھی رات اٹھ رونا پوے گا ارد کی دیا نہ رونا گا سولی چڑھنا پوے گا ارد کی دیا نہ چڑھ جاواں گا طائف کے پتھر کھانے پین گے ارد کی دیا نہ کھا لواں گا فرمایا مدینہ چھڑ کے کربلا آنا پوے گا ارد کی دیا لیا جاواں گا 1800 اکبر دینا پوے گا ارد کی دیا لگے لواں گا 6 مہینے دا اصغر دینا پوے گا ارد کی دیا لگے لواں گا ایک سکینہ روکی کھلی پوے گی ارد کی دیا لگے کھلاواں گا فرمایا میرے چڑھ کے قرآن پڑھنا پوے گا ارد کی دیا نہ پڑھ لواں گا جبرائیل کی آواز آئی کہ تو سارا کچھ میرے عشق بدلے کرے گا پھر تینوں فرشتیاں کو سجدے نہ کراواں مینوں رب کون آکھے ہن جنوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ میرا دل کرتا میں ترجمہ کروا کے دے حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کو نہیں بولی یا سبحان اللہ کچھ اے کہنا چاہتے تھوڑا نہیں رہے میرے سیالکوٹ دا کلندر تے لاہور دا درویش مصور پاکستان علامہ محمد اقبال رحمت اللہ علیہ نے فرمایا خاموش دل بڑی محفل میں چلانا نہیں اچھا ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں اتھے زبان نہ بولنا تو بڑی دور دی بات ہے اتھے دل بھی اونچی آواز نہ دھڑک جاوے تے بھی ادبی ہو جاتی ہے انسان دی فطرت ہے نا اتنی آواز سنے تو دل کر دو سامنے بیٹھ کے بول لے اسی حضرت دی تقریر بھی انٹرنیٹ تے سن سکتے ہو میری بھی ہزاراں دی تعداد موضوعات دے تقریر موجود ہیں پھر اتنا خرچہ کر کے انہیں لوگوں کو بلا کے اسٹیج سجا کے پھر کیوں وہ حضرت موسیٰ نے رب دی آواز سنی سی نا تو جب آواز سنی لگی تے اگیا ہون رب آرے نے سامنے آ فطرت انسانی ہے جدی آواز اچھی لگے دل کر دو سامنے بیٹھے بولے یہ فطرت تو ذرا مجبور ہے انسان اس واسطے شور مچ جاندا ہے مگر ہن تسی تھوڑا جا اونچا سبحان اللہ بولنا تے میں تانوں حضرت پیر باہو دے دربار تے لے چلاں جڑا میری ہاتھ نہیں نہ چکدا نال دا بندہ پھڑ کے چک کے بولو سبحان اللہ عارف حاضر سلطان تے قلم ہی توڑ کے رکھ دیتا نا آبی جا فرما دے میں عاشق ہوے پہلے کر کے آئے اب بچہ چھوٹا سے کام بڑا کر دے نا کہ باپ بچوں بڑا راضی ہوں گا
پر باپ پیار دی جھڑک مار کے کہندا تینوں کالیاں وٹاؤ کے کر لویں کتنے تینوں نظر ہی نہ لگ جائے انسان نے بھی جدو عشق دا بوجھ چکے نا تے قدرت بھی چوں بڑی راضی ہوئی پر اللہ نے قرآن جب بندے نے پیار دی جھڑک ماری فرمایا انہو کان ظلوما جہولا فرمایا او جاہلا اپنی جان پہ ظلم کر لے عشق کر لے اپنی جان پہ ظلم کر لے آئی عشق کر لے آئی مولانا روح رحمت اللہ علیہ فرماتے ہیں تلوارہ ہوندیاں دو طرح دیاں ایک ہوندی ہے لوہے دی تلوار تے ایک ہوندی ہے عشق دی تلوار آپ فرماتے ہیں فرق ہے جتھے لوہے دی تلوار چل جاوے ایک نو دو کر دے دیئے تے جتھے عشق دی تلوار چل جاوے دونوں ایک کر دے دیئے ایک کر دیتے کہ جتھے عشق دی جڑے لوہے دی تلوار نہ کوئی راج قتل ہو جاون صرف او شہید زندہ نہیں وہ جڑے ہوتے عشق دی تلوار نہ قتل ہو جانا داتا دی حجویری بھی زندہ نہیں تے عشق دی تلوار نہ مر جان او بھی زندہ جنہ پڑیاں عشق نمازاں او کدی نہیں مر دے گرامی قدر حضرات اللہ نے فرمایا کہ انسان نے عشق دا بہت چک لیا میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے نے پار عشق دا کسے نہ چکیا نہ زمین نے نہ آسمان نے نہ پہاڑا نے پار عشق دا کسے نہ چکیا کر کر مکر بہانے پار عشق دا چک لے آئے انسان نادانے گرامی قدر کربلا دا سارا میدان عشق دا میدان سی نا تائیوں علامہ اقبال نے فرمایا علامہ اقبال فرما دینے اوہی منظر عشق دیئے جیدی ابتداء میں نابی وادی ابراہیم تے اسماعیل نے کی تھی تے انتہا کربلا جا کے حسین نے کی تھی امام حسین دا ذکر کرنا ہے ایک دن نہ میرے نبی نے گودی چ بٹھائے سید عالم نے اپنی زبان یوں ہار امام حسین دے دہن پاک تے منہ وچ رکھی کدے نبی پاک انہاں دی زبان چوس دے سن تے کدے اپنی زبان انہاں وچوں سان دے سن نوجوان ایک دن نبی پاک نے ایک کھجور کھا کے تے گٹھلی سٹی ایک بچہ بیٹھا کے بچے دوڑ کے جا کے گٹھلی اٹھا کے منہ چ ڈالی تے چوس رہا کیا تربیت کی تھی انہاں مدینے دی ماما نے کوئی بچہ ایک دن نبی کریم نماز پڑھتے تھے بچے نے آکے نبی کریم علیہ السلام کے پیچھے آکے بچے نے نماز دی نیت کر لی نبی پاک پکڑ کے برابر کھڑا کیتا بچہ پھر پیچھے حضور پھر برابر کیتا بچہ پھر پیچھے حضور پھر برابر کھڑا کیتا بچہ پھر پیچھے نماز مکمل کر کے تے نبی پاک بچے نو فرماون لگے میں تینوں برابر کھڑا کردا سا ہوندا کیوں نہیں سا بچے نے جڑا جواب دیتا نا کدے رات نو سوتیاں بھی یاد آیا کہ تڑپ جایا کرو گے بچے نکے نکے ہاتھ جوڑے تے عرض کردا کملی والیا تیرے برابر میں کیویں کھلواں امی نے تے دسیا کہ تیرے برابر معراج دی رات کوئی نبی بھی کھڑا نہیں سی ہویا کیا عقیدے نہ ماما سونے تے ستھرے دیتے سا نوجوانوں او بچے نے میرے نبی دی کھجور دی گٹھلی اٹھا کے نا تے منہ چ ڈالی تے چوس رہا سید اعظم نو پیار آیا ہاتھ اٹھا کے نبی کریم نے عرض کی تھی یا اللہ اس بچے نو دین دا فہم تے دین دی سمجھ عطا فرما کہ اوہی بچہ ہے جڑا بڑا ہو کے ترجمان القرآن بنیا قرآن مجید دا پہلا مفسر جنوں ابن الامہ کیا جاتا ہے اس امت کا سب تو بڑا عالم حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما او یار او جڑا نبی دی کھجور دی گٹھلی چوس لوے اوتے امت دا بڑا ہی عالم بنے تے جڑا چوسے محمد دی زبان چوسے محمد دی زبان اس حسین دی عظمت نو کون بیان کرے سرکار اپنی زبان یوں امام حسین دے منہ وچ رکھی تے چوس رہے گزرن والے گزر دے پوچھا کملی والے ایندے نال بڑا پیار کر دیو سرکار دو عالم نے فرمایا میں تے جڑا کرنا رب میرے نالوں بہتا کر دے میں کہتے نا جڑا پیار کرنا اللہ میرے نال بھی زیادہ کر دے میں نے جو پڑھیا کرنا وا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا
سیانے کہتے ہیں جیدہ کھائیے اودا گائیے تو سا ہاتھ چکے تھے میرے نے آج ایک نعرہ لگانا ہے میں کہنا خیر البشر کی آنکھ کا تارا جدو میں کہنا تارا تے جڑا نا حسین نہیں ماں دا پتر کیونکہ یقین کرو میرا ایمان دے عقیدہ یا بندہ حسینی ہوندہ ہے یا یزیدی ہوندہ ہے اسی بیٹھے حسینی ماما دے پتر ذکر ہے ساڑھے پیران دے پیر دا میں کہنا خیر البشر کی آنکھ کا تارا ہاتھ جب کے نعرہ مار کے حسینی آنکھیں حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا بولے جے تارا بولے جے تارا ہو سکتا ہے میرے بعد کو نوجوان کچھ ہی لوے انتظامیہ نو یہ آسی صاحب نے ہاتھ کڑے کے کرائے تے نعرہ کیوں لگوایا سورہ یاسین ہے اللہ فرما الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماندا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے کہ میرا جی کردا جدو اللہ قیامت نو تہاڈے میرے ہاتھ نو پوچھے اے بندہ تیرے نال کی کردا سی تے ہاتھ کہے یا اللہ معاف کر دے اونج جدوں حسین دا تے اودے نانے دا ذکر ہوندا سی نا تے ہاتھ چوک کے نعرہ ماردا سا کہ خیر البشر کی آنکھ کا تارا کہ جو ملارد کر دے ماں اے ساڑھے دروازے سے میرے منگتا آوے نا تے وہ پتہ کی کہتا ہے گھر والے آ تیری خیر ہوئے کیونکہ آواز گدا رونق دربار کریم است جڑی گداواں دی آواز ہوندی ہے سخیاں تے کریمہ دے بوہیاں دی رونق ہوندی ہے اور میرے بابا جی تاجدار چورا شریف میرے کریم آقا مولا تے فرماندے ہوندے آپ فرماندے سن سخی دے بوہے منگتا خالی ٹر جاوے نا تے منگتے دا کچھ نہیں بگڑدا سخیاں تے اپنے بوہے نو لاج لگ جاندی ہے اس واسطے سخی بوہے تو منگتے خالی نہیں بھیج دے تے ساڈے بوہے منگتا کہندا کہ گھر والے تیری خیر ہوے اسی کچھ نہ دئیے تے کہندا تیرے کاروبار دی خیر ہوے کچھ نہ دئیے تے کہندا تیرے بچیاں دی خیر ہوے جدو آوے نا بچیاں دی گل تے دل کردا کچھ دے دیواں میرے بچے دی خیر پہ مانگدا ہے نہ عرض کیتی اللہ جے ایتھوں منگنا ہوے اللہ فرما جے آکھے نا ربا تیری خیر ہوے اللہ فرماندا واللہ خیر اللہ فرماندا میں اللہ آپ ہی خیر ہاں یہ آکھے نا ربا تیرے کاروبار دی خیر ہوے اللہ فرماندا کاروبار میرا کوئی نہیں یہ آکھے ربا تیرے بچیاں دی یہ فرماندا لم یلد ولم یولد بچے میرے کوئی نہیں تے یا اللہ تیتھوں کی میں مانگا اللہ فرماندا میرا کوئی یار ہے او دے بچیاں دی خیر مانگدا میں جو مانگے گا دے دے والا ہن جیڑا آیا نا سخی کول خیرات مانگن او مانگے سخی دے بچیاں دی خیر تے آکھے خیر البشر کی آنکھ کا تارا سارے بولو سارا سارے مل کے میرے نام پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا اینا سمجھیا جمع شیر بن گیا سن نبی دی حدیث کے بعد Sweet
ہمارا حسین ہمارا حسین اساں تے کہنا ہمارا اساں تے دے نانے دا کلمہ پڑھیا اتنے ایک ہندو شاعر کہندا ہے ابن علی کر تو یہاں ہند میں آتا اے ابن علی کر تو یہاں ہند میں آتا بھگوان سمجھ کے تیری پوجا کرتے کہہ رہی ہے ہمارا حسین ہے اچھا بولے جو سبحان اللہ سارے ماں بھائی اٹھ کے داد رہا پچھڑے میں چلے سکون ہو جاوے ایڈیا تاڑے منٹا کیتیا نے بھائی ہو یار سارے بھوان کوئی بھی نہیں انہاں سارے میں علامہ دینا کیا سی صاحب ساڑھیا محفلہ تے ہوندے تو بڑی سبحان اللہ کروا دے ہوتے کی تو آڑے کو بولو ہی نہیں تو آڑی بیزت دا معاملہ روند نہ مارو تو اونچا بولو سبحان اللہ روند دا پتہ کہ کوئی نہ آپ میں رہے گی آکھنا گیا دور تے میں آکھا روند نہ مارو کوئی ایک دوجن پوچھا لگ پہ روند کی ہوتا ہے تو آنو تے پتہ تسی مار دے رہے ہیں روند نہ مارو تو اونچا جو بولو سبحان اللہ ہاتھ چکنا اس بات دی نشانی ہوتی کہ میں زندہ بھی ہاں تے جاگدہ بھی ہاں میں جاگ دی تے زندہ قوم نہ مخاطب ہونا اونچا بولو سبحان اللہ مدینے تو کربلا تک لے کے جانا ہے سفر بڑا لمبا ہے میرے نال چلو تصور دے تخیل دے دنیا اونچا بولیے سبحان اللہ گرامی قدر حضرات ایک دن صحابی نہ چادر دی پھوک کل مار کے میرے نبی دی باری رچا حاضر ہوئی حضرت صاحب کی بلا دور نے جڑے ارشادات عالیہ ارشاد فرمائے نا اسی نبی پاک دے اصحاب نال بھی اس واسطے پیار کرنے ہوں کہ نبی پاک دے اصحاب نے اسی حضور دی آل نال بھی اس واسطے پیار کرنے کہ حضور دی آل اسی ہر نسبت رسول دا ادب تے احترام کرنے والے اسی کہ اس سبزی نو بھی قدو شریف کہنے ہیں جڑی ساڑے مالی نہ پسند آ جاوے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ مدینے دے بارے ککر دا درخت سی ککر دا بوٹا کنے والا قبول دا درخت اثر دی نماز پڑھ کے انہوں پانی دیر جاندے نے کسی دن ایک دن رو کے عرض کی تھی حضور جب پانی دینا ہے مدینے کھجوراں دے پھلدار درخت نے انہاں نو دے لیا کرو انہی دور کنے والے درخت نو پانی دیر جاندے ہو آپ نے فرمایا اس درخت دے سائے تھلے ایک دن میں ماہی نو آرام کر دیا ہوئے کیا سی میں درخت نو پانی نہیں دیر جاندہ میں یاد دیا یادہ نو پانی دیر جاندہ اسی تے اونا دے غلامہ کو جڑے اونا درختان دیا چھاواں دا بھی عدب کر دے جتھے ماہی آرام کر جاوے تے اسی کیوں نہ نبی دی آل تے نبی دی اصحاب دا استرام تے عدب تے پیار کریے سانو آل دی محبت اصحاب نے سکھائی ہے تے اصحاب دی محبت آل نے سکھائی ہے سانو اونا دا عدب سکھائی ہے اندے تے میں اگر گفتگو کرا تے میرا الحمدللہ گھنٹے درکار ہے حضرت صاحب کے بلا جڑی ساڑی تربیت فرما رہے سن کیا آلہ اور انج دی تربیت انج دے لوگ ہی کر سکتے ہیں بڑے لوگاں دے قد بڑے نہیں ہوندے بڑے لوگاں دے دل تے کردار بڑے ہوندے میرے بابو نے فرمایا دل دریا اندروں ڈونگے بڑا بندہ اپنے کردار تے اپنی گلاں تے اپنے کماں نال دسدا میں بڑا سبحان اللہ بڑیاں تربیتاں کرنے والے اللہ رب العزت سایہ سلامت رکھے جی مرد کر شیر بڑے سناؤں مگر میں آج اپنی گل مکمل کر لوں ایک صحابی آئے چادر اچھا جی لو جی میں کہہ دے بابا جی بار جاتے ہیں شیر پیش کرو سنا دے ماں اللہ بولو بار آواز نہیں جائے چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کہ میرے کو شہید نہ ہو صدقے جامع ٹھنڈی جی سبحان اللہ تو اونچا بولو سبحان اللہ آرے باندے سلطان نے فرما دل دریا دریا
عرض کر ایسا صحابی چادر کے بکل کل مار کے میرے نبی کے بارگاہ میں آئے جب بکل کھولی نا تو بیچے کہ چھوٹا جا ہرنی دا بچہ نبی پاک دی بارگاہ چ پیش کر کے تے عرض کی یا رسول اللہ میں جنگل چ گزر رہا سامنے خیال آیا ماہی بھی تحفہ ہی نہ لے جاواں ہرنی کا بچہ میں تحفہ لے کے نبی پاک نے فرمایا تحفے دیا بھی کرو تے لیا بھی کرو محبت زیادہ ہوتی ہے صحابہ نبی پاک نو تحفے دیندے بھی سن تے لیندے بھی سن نبی پاک کو حضور دے ایک بڑے قریب جے صحابہ سن دا نام سی حضرت عبداللہ درو غریب سن انہیں جدو دیکھنا نا کہ صحابہ نبی پاک نے ڈیڈے میں کہ تحفے دیندے ابو بکر صدیق پورے گھر دا سامان عمر فاروق دے گھر دا سامان اس زمانے کا نبی پاک دے ایک ایک قدم دے پیچھے ایک غلامی آزاد کر دیندے انہاں دے کنی ربا کدے مینوں بھی دے میں بھی تیرے یار نو کچھ دے تے جھال نہ جھلی جانی تے مدینے دے کہ یہودی دی دکان تے جانا تے ادھار چیزاں خرید کے نبی پاک نو تحفے دینے یہودی نے دکاندار نے جب اپنے پیسے واپس مانگنے تے انہوں نبی پاک کو لے انہوں نے کہنا یا رسول اللہ کے پیسے دے آجے حضور نے فرمانا میں دے کل لیا کچھ نہیں کہنا تحفہ نہیں جے لیا حضور نے فرمانا تحفہ تے تجھا دیتا سی تے عرض کرنے یا رسول اللہ پیسے تو سے دے انہوں ایک دن تحفہ لے کے آئے تے نبی پاک نے فرمایا یا عبداللہ انج نہ کریا کر ادھار چیزہ خرید کے لے کے آنا کہ میں نے پیسے دینے میں نے ضرورت ہوگی کہ میں آپ خرید لوں گا حضرت عبداللہ رون لگ پہ دے ہاتھ جوڑ کے اندر کی تھی کمری والے یہ اجازت دے وقت میں تھوڑا جا رنگ پیش کرا حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھا دے ساجدار دی بات ہاتھ جوڑ کے تے عرض کی تھی اونجتا غریباں پر دلتا میرے اونجتا غریباں دلتا امید ہے نہیں سمجھ آئی آسان کرا ایک دن حضرت خواجہ غلام فرید فرماتے نے میں کوٹھے تے چڑھ کے رہتے مدینے پر منہ کر لے مجھے یار دی سکھ نے تانگ کیتا یار دی سکر تے تانگ نے تانگ کیتا نا اڈیک تے انتظار نے تانگ کیتا تے آج جڑے اڈیکاں والے ہوتے نا ان نیویں ہو کے یار دیا اڈیکا نہیں کرتے رب کعبہ دی قسم ہے جنہاں نو کسے ماہی دی سکھ تانگ اڈیک سردر انتظار تے اڈیک ہوئے نا وہ اڈیاں چک کے پپا پار اچھے کھلو کے ماہی دیا راواں ویکھ دے نے او نہیں نیویں ہوندے وہ اچھے ہو کے یار دیا راواں ویکھ دے جنہاں نو اڈیکا ہوون حضرت خواجہ غلام فرید چڑھ کے کوٹھے تے مدینے ول منہ کر کے تے کہندے نے ایک باری لانگا تو ساڈی اے جا دے بس ایک باری لانگا ساڈی اے جا دے تاریاں کرے ساں سکھاں لے ہاتے پھل پان مشری کے لائچیاں مگیساں اور آسان کر دے میں ساڑھے ملتان دا سون حلوہ تو انہوں پتہ پاکستان سے بڑا مشہور ہے اے تاندلیاں والے ٹر جائیے کہ اوتھے ماہی دی پسند مٹھائی بڑی مشہور ہے خوشاب چلے جائیے تو اوتھوں دا ڈھوڈا بڑا مشہور ہے شرک پر شریف چلے جائیے کہ اوتھے دے گلاب جامن مشہور ہے لاہوریت تو انکی آپا ہی بڑے مشہور ہیں نا تے مختلف علاقے دیا مختلف سوگاتا ہوں دیا حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ کوٹ مٹھن دے دورے چے جڑیاں سوگاتا سننا آپ نے ساری گن لیاں تے گن کے ارشاد فرماتے نے پھل پان مشری الائچیاں مگیساں کہ مائیا کدے آوے نا تے شملے دیا سوٹیاں تے جے پور دے چیرے لکھ لال نیلم تے مخراج ہیرے میں جو چیز دیساں وہ دیساں رجاتے بس ایک باری لانگا تو ساڑھی یہ جاتے ایک باری لانگا تو ساڑھی یہ جاتے تے آخر تے خیال آیا میں تے غریباں تے میں انہاں کچھ کتھوں دے مانگا جب حضور آئی گئے تے آگے تے کتھوں دے مانگا تے رو کے کہتے ہیں پونجتا غریباں پر دلتا میرے پونجتا غریباں پر دلتا میرے تے اپنے آپ نے کہتے ہیں کملی والے جب کہتے تو آگیا تے دے مانگا میں سارا کچھ پر جے آگے تے ایک شرط میری بھی ہے وہ شرط پتہ کی ہے سوری جے بیسو تے بنجت نہ ڈیسو گل پا کے پلڑا تمنتا کرے سو فرماتے نے جے آگے تے میں جان کوئی نہیں دینا نہیں بولے تو سی سبحان اللہ یقین کرے جب میں تو دور لے جاندہ جے تو سی اچھا بولو سبحان اللہ
بھی بیچتی کا فرماتے ہیں رستہ اسی اے میں دل پر اپنے محلے چڑھ کے جس ساری اڑیک ہو جانی پر میں مڑ واپس آ جاؤں. اس صحابی رسول نے بھی آ کے بکل کھولی تے ہرنی دا بچہ پیش کر کے عرض کی اونجتا غریبان اور دل دا امیر. حضرت عبداللہ نے میرے نبی فرمایا تو ایڈے ایڈے مہنگے تحفے خرید کے لیانا پیسے مینوں دینے پہلے نے. عرض کی تھی کملی والے جب مدینے دی منڈی چوں گزرا نا کو سونی چیز ویکھا نا وکدی تے اندروں عشق دی روح کھڑی ہے ادھاری خرید کے اپنے یار نو دیا کسے ہور دا یار ہی نہ لے جاوے. واہ عشق تینے بلے بلے. ایویں نہیں بابا بلے شاہ نے فرمایا عشق کردا اپنی مرضی دے کم جو کہا دے بے عاشق دے سر نہ کعبہ تے نہ کربلا بے خدا. گرامی قدر صاحب نے آکے ہرنی دا بچہ پیش کی تھا میرے نبی دیوار میرے نبی قبول فرمایا. امام حسن دا بچپن تے آپ کھیل دے سن نانے دے قریب بچیاں نو جانوراں دے بچیاں نال بڑا پیار ہوندا. امام حسن قریب آ کے تے نانا جی نو پوچھدے نے نانا جی اے کی ہے؟ فرمایا بیٹا ہرنی دا بچہ ہے. نانا جی کتھوں لے؟ فرمایا صحابی لے کے آئے جی تے مینوں دے دیو. فرمایا تسی لے جاؤ. ایک کھیلتے گھر آئے نا تے امام حسین چونکہ آپ تو بھی چھوٹے سن قریب آ کے پوچھتے نے بھائی جان نے کی ہے؟ فرمایا ہرنی دا بچہ ہے. کتھوں لے آجے؟ فرمایا نانا جی نے عطا فرمائے. امام حسین دروازے پر دور پہ سید کائنات لے کے فرماتے کہ بے حسین پتر کتنے چلے ہیں؟ مڑ کے کہنے لگے امی جی میں نانے کو ہرنی دا بچہ لے چلے. آکے نانے بھی گودے چ بیٹھ کے تھوڑی دیر نانے دریش مبارک تے داڑھی مبارک نہ کھیل کے نا تے گلاں چ گلاں پا کے پوچھدے نے اے بھائی حسن نو ہرنی دا بچہ تساں دیتا ہے؟ فرمایا جی میں دیتا ہے. تے مینوں بھی دیو. میرے نبی گلاں وچ بہلا رہے یا لاہوریو دادا دی لکڑی والے سچی دسو لاڈلا پتر تے تہاڈا تے میرا ہوئے تے او نہیں مان او جڑا رب تے رسول دا سانجا ہی لاڈلا او تو گلاں وچ بہلدا سی. گردن ہلا کے نا تے لاڈلے وانگو تے اکھاں وچ نکے نکے اتھرو تے گردن ہلا کے آکھیا میں ہرنی دا بچہ ہی لانا میں ہرنی دا بچہ ہی لانا ہے. صحابہ فرماتے نے تیری مانی حسین دی آنکھاں وچ اتھرو ہی آئے ہرنی بچہ لے کے آ رہی ہرنی لے آ کے بچہ نبی دے قدماں وچ رکھیا. عرض کر دی کملی والے اللہ نے مینوں تو پر عطا کیتے ایک نو صحابی لائے ایک نو میں لے آیا. بڑے نصیباں والیاں میرے کم کرنا تیرا حسن چھڑے گا ایک نہ تیرا حسین چھڑے گا.
میرے کو نہیں تیرا پتر نہیں لمدا ویکھا جا یارو نانے دی گود وچ روے تے جنگل دے جانور تڑ کے پتر قربان کرنا پتہ نہیں جدو علی اکبر دی لاش چک دیا میرا امام کلا ہی کربلا جو رویا ہوئے گا اس ویلے مدینے کملی والے دی روح مقدس کی میں تڑفی ہوگی اور تے ایڈا لاڈل نبی دا کہ حضرت مولانا عبد الرحمن ملا جامی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ ایک دن نبی پاک نے اپنے بیٹے حضرت ابراہیم نے اپنے بائیں زانوں تے بٹھایا تھے حضرت امام حسین نے اپنے دائیں زانوں تے بٹھایا اللہ نے اپنے محبوب نے 3 بیٹے تے 4 بیٹیاں عطا فرمائی حضرت ماریہ قبطیہ رضی اللہ تعالیٰ عنہ دے بطن اطہری جو اللہ نے اپنے محبوب نے بیٹا عطا فرمایا میرے نبی نے بیٹے دا نام رکھا ابراہیم سچی دسو کتنا کو سونا ہوئے گا وہ جڑا پتر ہی محمد ہوئے یہ یعقوب نبی دا پتر یوسف ایڈا سونا میرے نبی دا پتر کتنا کو سونا ہوئے میرے قریب آقا نے فرمایا کہ جب میرا پتر ابراہیم زندہ رہتا تو میرے بعد نبی بن گا وہ جدے جن نبیوں والی صفتاں موجود سن یاد رکھو میری ملت دے نوجوانوں پچھلے نبیوں دے پتر بھی نبی بنے آدم علیہ السلام نبی انہاں دے بیٹے حضرت شیس نبی زکریا علیہ السلام نبی آپ دے پتر یحییٰ نبی داؤد علیہ السلام نبی انہاں دا پتر حضرت سلیمان نبی ابراہیم نبی آپ دے 2 پتر ابراہیم دے اسماعیل تے اسحاق نبی اسحاق نبی پتر یعقوب نبی یعقوب دا پتر یوسف نبی موسیٰ نبی موسیٰ دے بھائی ہارون نبی نبیان دے پتر نبی بن دے گئے یہ ساڑھے کملی والے دا پتر بڑا ہوتے نبی نہ بندا تے یہودیاں سانو میں نے مارنے ساڑھے نبیان دے پتر نبی بنے تے مسلمانہ دے نبی دا پتر نبی نہیں بنے اللہ نے اپنے محبوب نے پتر دیتے کہ کوئی میں نہ مارے پر دے کے واپس لے لے کیوں اللہ فرما سونیا تیرے ہوتے میں ختم نبوت دی مور لا کے بھیجے تیرے بعد کوئی کانا تے ایک پاسے رہ گیا تیرے بعد تیرا پتر بھی نبی بنے تیرے رب دی غیرت تو یہ بھی برداشت نہیں ہوتا کیونکہ تیرے تے ختم نبوت دی مور لگا کے بھیجے اللہ نے پتر کے دیتے اپنے محبوب نے مگر بچپن چی واپس لے لے نبی کریم دے بیٹے حضرت ابراہیم بائیں زانوں تے بیٹھے مولانا جامی فرماتے نے دائیں زانوں تے امام حسین بیٹھے ایک باری سرکار پتر دا منہ چک دینے تھے ایک باری دوترے دا منہ چک دینے اچانک جبریل دروازے جو کھڑے تھے آ کے عرض کی تھی یا رسول اللہ اللہ پوچھا دے سونے پتر پیارے کہ دوترا پیارے سید عالم نے دعا وال بیٹھ کے فرمایا جبریل میں نے دونوں بڑے پیارے نے میرے بیڑے دی رحمت نہیں عرض کی تھی یا رسول اللہ پھر رب فرماتا سونے جڑے تینوں پیارے ہو سانوں بھی پیارے تے انج نہ کریے کملی والے انہاں جو ایک پیارا تسی رکھ لو تے ایک سانوں واپس کر دیو انج اتھرواں دی کتار میرے نبی دی اکھیاں وچ جویں تصویر ٹوٹ جاوے تے تصویر دے تانے گر پے زارو کتار میرے آقا رو کے فرما کیڑا دیواں ایک باری پتر وال بیٹھا تے ایک باری دوترے وال بیٹھا اولاد والی نے رو کے فرمایا جبریل میرا پتر لا جبریل میرا پتر لا جا میرا پتر گیا میں رواں گا حسین گیا میری زارا روے گی نیا رو لواں گا میرے کل زارا روٹی دیکھی نہیں جانی دن دے بعد نبی دے پتر دا وصال آیا میرے آقا اپنے پتر دی نیا چکے رو رہے کدے پتر دا متھا چوم دینے سارے چمدے نے گل فرما دے یا ابراہیم و انہو بھی گل محزونون اتر گئے دلدار دلان دے کہ بدن چھلے مخارا اجڑی بستی ندری آوے اپنے نانے کو چپ کر کے گزر گئے میرے آقا نو پتر دیا گئی اج کدے پتر اندر سینے نال لگے جاؤ نبی پاک نے بازو پھیلانے فرمایا حسین آ جاؤ
میں سارے قربان کر دیا وہ جس نے نانا کا وعدہ وفا کر دیا آئی تھی وعدہ سی آئی وعدہ سی نہ سونے میں تیرے تو سارے قربان کر دے وعدہ وہ ویلا آیا پھر کربلا دے میدان ہے پھر تاریخ دے آسمان دی فطرت دی نگاہ نے دیکھ لیا ابراہیم کے ایک پتر ذبح کرن واسطے لے کے مینا وچ گئے سن انہوں بھی ذبح کرن لگا حضرت ابراہیم نے اکھ تے پٹی بن کیونکہ ایڈا سونا پتر تڑپدا ویکھیا نہیں جانا تے ذبح انہوں بھی نہ کیتا انہوں بھی گھر لے یار 71 لاشاں دا ڈھیر ہوئے اللہ نہ کرے کسی دے گھر چ میت ہوئے نو رات نیند نہیں آئی تے سامنے پتراں دی لاشاں ہو سجے پاسے ویراں دی لاشاں ہو کھبے پاسے بھتیجے تے بھانجیاں دیاں تے پیچھے غلاماں دی لاشاں ہو تے لاشاں تے ڈھیر چ کھلو کے نا امام علی مقام نگاہ اٹھا کے کہندے نے راضی ہیں سبحان اللہ نہیں سمجھے تے میں آسان کر دیواں آسمان والے کے لاشاں چ کھلو کے پوچھدے نے راضی ہو کہ ہور دیواں تو آواز آئی تو راضی ہے عرض کی دیا علامہ اکبر دے کے بھی راضی ہوں اصغر دے کے بھی راضی ہوں قاسم دے کے بھی راضی ہوں عباس دے کے بھی راضی ہوں نواب بن عبداللہ قلبی دے کے بھی راضی ہوں حبیب بن مظاہر دے کے بھی راضی ہوں لاہور دے کے بھی راضی ہوں اپنا پتر دے کے بھی راضی ہوں اپنے ویر سارے دے کے راضی ہوں عرض کی دیا لبو راضی جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکد ہی لے لے آئے اکھے جڑی قیمت ہے آج نانے دا دین بچے گا مو قیمت دے کے بچاواں گا بچے انہاں اس حسین دا ذکر کرا ایک دیون لگیاں اکھاں تے بن لیاں پٹیاں ابراہیم خلیل اللہ علیہ السلام نے اکھ تے پٹی والی پتر ذبح کرن لگیا ادا اے مطلب نہیں کہ امام حسین دا مقام حضرت ابراہیم نالوں زیادہ ہو گیا اور نانا دوترے نو موڑے تے چک لوے تے دوترے دا مقام کو نانے نال بہتا تے نہیں نہ ہو جاندا گرامی قدر حضرات میں جو پڑھیا کرنا ایک دیون لگیا کھاتے بن لیاں پٹیاں بھائی ایک دیون لگیا کھاتے بن لیاں پٹیاں کربلا وچ یار نے یاراں تے ڈورا سسیاں کربلا وچ یار نے یاراں تے ڈورا سسیاں یاراں تے ڈورا سسیاں بھائی کربلا وچ یار نے یاراں تے ڈورا سسیاں گلاب دے پھل نال نازک پتر ہوتے صبح تسی جاندے ہو کھما تے پتراں دے منہ چوم کے جاندے ہو آندے ہو تے آ کے منہ چوم دے پتراں دے اللہ سارے دے نصیب اچ کرے پر کائنات کسے دے لال ایڈے لاڈلے نہیں ہو جڑے حسین دے پتر لاڈلے سن جڑے مدینے دے شہزادے سن گلاب دے پھلاں نو نازک پتر ہوے تے حلقے تے تیر لگا ہوے میرے امام نے پورا زور لگا کے پتر دے حلقے تے تیر کڈیا خون دا فوارہ نکلیا فوارہ نکلیا امام علی مقام رضی اللہ تعالیٰ نے متھا چم کے فرمایا اصغر پترا صبح دے سارے دے ٹکڑے ہو گئے تے میں کسی دی قبر نہیں بنائی تے تیری جاندے جاندے قبر نہ بنا کربلا دی تپتی ریت وچ میرے امام نے ایک نکی جی قبر کھودی نکی جی قبر کھودی قبر والوے کے فرمان لگے قبرے میں تیرے جگہ سے رکھ کے نہیں چلیا حسین اپنا کلیجہ رکھ کے چلے گئی ایڈے نازک پتر نو کربلا دی تپ دی ریت جو قبر چ لٹا کے نہ تے میرے امام دے دو کربلا دی تپ دی ریت پتر دے چہرے تے ڈالن لگے
تے متھا چم کے فرمانے نے بابے دیئے جانے دکھ میں سارے دا پڑھ پر تیرا میں سب تو زیادہ دکھی کہ تھارے جانی والی کچھ نہ کچھ کہہ کے گئے تو تے جانی والی بابا بھی نہیں رکھے میری امام نے تپ دی نیت پتر دے چہرے تے ڈال کے نکی جی قبر بنائی تے قبر دا بوسا لے کے فرماوا لگے علیس کر پترہ قبر چکلے اندر کے رومی نام میں تیرا بابا حسین تیرے پیچھے پیچھے گئے نوجوانوں اٹھ کے جھولی جھاڑ کے نہ تے فرمایا لینا الفاظ زین اللہ میں دین دے تخیل حسین دا ان التیاری حسبا یومن الى ارض الحرم بلغ سلامی روزہ فیہا النبی المحترم آکھے ہوائی جے تیرا مدینہ چو گزر ہوئے میرے نانے نے میرا سلام آکھی تے آکھی سونے تو ایک قربان کیتا سی نا میرے تو میں تیرے تو ساری قربان میری امام پتر دی خبر بنا کے جدو خیمے والا ہے نا تے آپ نے دیکھا کہ خیمے دے باہر ایک عجیب شکل دا انسان کھڑا وہ دے قریب آکے فرماتے نے تینوں نہیں پتا اندر حرم محترم دیاں بیبیاں بیٹھیاں تینوں نہیں پتا اندر مصطفیٰ دیاں بیٹیاں تے بہواں بیٹھیاں انہیں عرض کی حضور میں کوئی ٹھکانہ نہیں میں تو آٹے نانے دا غلام فرما تو کون ہے انہیں عرض کی تھی میں انسان نہیں میں جن میرا نام ہے ظافر جن میں جنات کا سردارہ اور جنات جنہ تو آٹے نانے کو قرآن سن کے کلمہ پڑھے سی میں ان جنات دی نسل چوہ فرمایا ظافر کی در آئے عرض کردہ سونیا تیرے پتر آج پیاسے مردے ہوئے کہ جنات دیاں بھی چیخاں نکل گئے تے میں جنات دا نمائندہ بن کے آیا یہ حکم دے ہو کہ میں اتنی طاقت رکھنا کہ نہر فرات دے دوسرے کنارے جا کے اپنا کندہ پانی نو لگاما تے پانی دا رخ توڑے خیمے والا موڑ دے ہو امام سینے لگا کے فرماوا لگے جدہ کلمہ پڑھ کے تو طاقتہ لیا ہو دے موڑے اپنے میں کھیڑ دا فرما تو تے کندے دی گل کرنا میں انگلی دا اشارہ کرنا تے پانی اپنی ہاتھاں توڑ کے میرے خیمے چ گزر کے جاؤ ظافر نے ہاتھ جوڑ کے عرض کی تھی لاجپال دیا تو تریا شانہ تے عظمتاں تے طاقتاں انیاں تے پتر پیاسے مروا دے تے جاتا جاتا پھر نبی دی امت انہوں دس نہیں جاتا پھر کربلا کی رہن آیا سے سینے لگا کے فرمان لگے پانی پینا ہوگا تے مدینے تھوڑا سی کربلا کو پانی پینا آیا عرض کی تھی حضور پھر کدھر آئے ہو اے وجہ کی ہے سینے لگا کے فرمان لگے جو کچھ ہوندہ ہوندہ پرواہ نہیں اپنے آپ دی جو کچھ ہوندہ ہوندہ پرواہ نہیں اپنے آپ دی میں روایا نہ روا کل رے رسول فرمایا میں تے نانے دی گل رکھنے آیا نانے دا حکم سی کربلا جانا ہے میں آ گیا میں دین بچاون آ گیا گرامی قدر حضرات ایک ایک کر کے میرے امام نے سارے کربلا دے میدان جو مصطفیٰ دے دین لٹا دیتے ہیرے دے لال لٹائی 18 سال دا پتر علی اکبر خیمے چ کھڑا ہاتھ جوڑ کے کھڑا تے عرض کی تھی بابا 18 سال میری عمر ہو گئی میں کدے کو جو کھودے آتے نہیں میرے امام سینے لگا کے فرمایا بابے دیئے جانے کدے کو جو مانگ کے ویکھتے صحیح اور نوجوانوں جڑے بوٹے نو 18 سال پانی دیتا ہوئے نا وہ بوٹا بڑا تو جی نہیں کردا اینٹ دن گزرے اور جڑا قربانی دا جانور ایک سال پالیا ہوئے نا وہ دی قربانی کر لگیا لوگاں دیا چیخاں نکل جاتی ہیں تے پتر ہوئے 18 سال اور جنہوں 18 سال بوٹے نو پانی دیتا ہوئے وہ 18 سال دا پتر خیمے چ کھڑے تے ہاتھ جوڑ کے عرض کی تھی بابا میں کدے کچھ مانگیا تے نہیں فرمایا پترہ کدے مانگ کے ویکھتے صحیح میں ساری کائنات تیری زلف دے کنڈل تو وار دے ہونا عرض کی تھی بابا میں کچھ نہیں لینا آیا میں بس کربلا جاون دی اجازت لینا آیا میرے امام پھڑ کے پتر نو سینے نہ لگایا تے آپ بڑے پیار تے شفقت نہ سمجھا رہے تھے فرما دے اکبر پترہ تو اجے باپ نہیں نہ بنیا تینوں نہیں پتا باپ دے جذبات کی ہوندے نے پترہ جدو پتر جوان ہون تے ماں پہ دیا صدرہ جوان ہو جاتی ہیں جدو پترہ دیا کمر سیدھی ہو جائے تے باپ دی چھپ جاوے نا تے پتر دیا جوانیاں میں کے بڑے نے باپ جوان ہو جانے تے پترہ میں وڈیری عمر سارے دیا لاشاں چک لے گا تے جدو پتر جوان ہوندے بڑے نے پیوان دے جنازے چک دے نہیں
تے جے کسے وڈیرے باپ نوں جوان پتر دی لاش چکنی پے جائے نا او باپ جوتا ہی مر جاتا ہے فرمایا پترا کسے دا جوان پتر مر جائے نا تے لوگ کہندے نے تے وڈیرے باپ نوں میت کو نہ آون دے جے کدھر باپ دا کلیجہ نہ پھٹ جائے لوگ تے وڈیرے باپ نوں پتر دے جنازے کو نہیں آون دے فرمایا پترا میرے کول تیری لاش 18 سال دی نہیں چکی جانی شہزادے نے بھی ہاتھ جوڑ کے عرض کی بابا یہ تواڈے کول میری لاش نہیں نہ چکی جانی تے میرے کول بھی بابا دے سر اتوں نانے دی دستار ڈگدی نہیں ویکھی جانی ایڈا سونا میرے امام دا پتر جیدی شکل کملی والے نال اینی ملدی سی کہ مدینے دے لوگ انہوں علی اکبر نہیں سن کہتے مدینے دے لوگ انہوں شبیہ مصطفیٰ تے تصویر مصطفیٰ کہتے سن وہ قرآن دا ایڈا سونا کاری کہ جدو دادی دے حجرے چھ بیٹھ کے قرآن پڑھ دے کہ کربلا مدینے دی اکلیہ چودہ قرآن سنن والے دے میلے لگ جاتے جدو انانے اور جدو ساج کے نکلتا ہے یہ لگتا ہے میں شب اسرات طولہ میراج کرن چلے ایڈا سونا سخی حسین دا پتر علی اکبر عرض کی بابا اپنے بھی گئے نے تے بیگانے بھی گئے نے کہ میں نو پتر نہیں تے غلام سمجھ کے جا رہے دے حضور میں بھی جانا ہے میرے امام سینے لگا کے روئی جا رہے فرمایا اکبر میں تینوں نہیں ہو جا دینا میں تینوں نہیں ہو جا دینا شہزادے علی اکبر نے عرض کی بابا اپنے بھی گئے بیگانے بھی گئے عرض کی بابا جب قیامت کا دھڑا آئے گا علی اکبر میں کی وکھاواں گا میرے چچے عباس اپنے بازو کٹے وکھا لینے میرے ویر قاسم نے اپنے سینے سے پھٹ وکھا لینے نکے جیسے نے اپنے حلق دکیر وکھا لینے نکے نکے انہوں محمد نے اپنے لٹے بچپن وکھا لینے بابا میں دادی فاطمہ کی وکھاواں گا عرض کی بابا میں نبی جان لین دے آج امام نے پتن سینے نال لایا فرمایا قبر میں تینوں کی میں جان دے ہوں جدو تو پہلے دن دنیا تے آیا سائے تیری پھوپھو زینب میرے کھولے آئی جھولی پھیلا کے کہنے لگی ویرا جدو کہنا ویرا ملیوں بھی آنے ویر کچھ دے کے توڑ دے اج ویرا میں تیرے پھوپھے آئی مینوں کچھ دے میں پوچھیا زینب جی لینا زینب کہنے لگی ویرا کہ مینوں کچھ دینا مینوں اپنا اکبر دے پترا میں تینوں زینب دی گودی کے رکھے آس تیرا باپ سے میں تینوں پالیا تیری زینب پھوپھو نے میں جاجے پھوپھو اجازت دے دیا میں نہیں لے لینا شہزادہ علی اکبر ٹولے ٹولے پھوپھو دے سن میں دے اندر آئے سیدہ زینب نے تو نکیاں نکیاں نہ چھڑ دیا کبھی آن کا مچھو دی کبھی محمد نچھو دی فرما دیا میں اٹھو میں جاندی بری ماں دے سینے نال لگ جاؤ میں جاندی باری ماں کہہ جاؤ ادھر شہزادہ علی اکبر خیمے دے اندر آئے سیدہ زینب نے سینے نال لایا فرما دیا اکبر کی در آیا عرض کی تھی پھوپھی اماں سخیاں سی بیٹی سخیاں سی بہن آپ ہی سخیاں میں تیرے دوے کا سوالی بن کے آیا فرما دیا میں اکبر بھی در آیا آج کھانا ناگی تیری کو کل کھانا کوئی آج پانی ناگی یہ زینب کو پانی کوئی آج جان مانگے گا دے دے مانگی اکبر نے عرض کی تھی پھوپھی اللہ میں جان لین نہیں آیا میں جان دین دی اجازت لینے آیا سیدہ زینب خش کھا کے زمین پہ ڈگ گئی امام حسین خیمے دے اندر آئے فرمایا علی اکبر پترا اپنے ہون پھوپھو دے قدموں دے رکھ دے اکبر نے قدم چم چم کے پھوپھو نو جگایا سیدہ زینب اٹھ کے سینے نال لایا فرمایا اکبر باقی میں جان دے پھوپھو دیے جانے